بسم اللہ الرحمن الرحیم۔ اسی اج چلے ہاں اپنے ٹماٹراں دی طرف تے خربوزیاں دی طرف، کیوں صبح دی بارش ہوندی پئی سی، ہن جا کے بارش رکی ہے۔ تے اسی سوچیا کہ اسی اپنے اج ٹماٹراں دا تے خربوزیاں دا تے گرمیاں دے وزٹ کراں گے۔ ایتھے اسی لوانا سی، دوانا لانا، کھیلاں کڈھیاں سی تے بارش ہو گئی۔ ایتھے اسی دوانا کاشت کرنا۔ ایہہ بانس نیں ساڈے سامنے، ایہہ سمبل دا درخت اے، ایہہ بانس نیں، ایہہ وی بانس نیں۔ اسی چلے ہاں اپنے خربوزیاں دی طرف، ٹماٹراں دی طرف۔ آ جاؤ، تہانوں چیک کرانے آں کہ ساڈے ٹماٹر تے خربوزے کیہو جیہے نیں۔ اسی راستے چ جانے پئے آں۔ باقی تسی ویکھدے پئے جے ماحول کس طرح دا پنڈاں دا۔ ایہہ چھوٹا جیہا راستہ، ایہہ پانی والا کھالے دے نال نا چھوٹا راستہ، تے ایہہ بانساں دے وچوں دی اسی گزر کے جانا اے۔ دیکھو بانس، ایہہ بانس ماشاءاللہ ساڈے نیں بڑے دو سالے بانس نیں تے سوہنے ماشاءاللہ بانس کھڑے نیں۔ اگلے سال انشاءاللہ ایس دفعہ گلا نکلے گا، اگلے سال کٹائی، ہر طرف گرین گرین ہو جائے گا۔ بہار دا موسم شروع ہو گیا۔ ایہہ جی موگے نیں ساڈے، ایتھوں پانی لنگھ کے جاندا اے۔ ایہہ اگے ساڈی زمین نوں جائے گا، ایہہ ادھروں ہو کے ایہہ ساڈی جیہڑی سامنے فصل اے، ایہنوں لگ کے ساری نوں ایہہ کھالا کور کردا اے۔ اسی جوا گڈیا اے، ایہہ جوا ماشاءاللہ بڑا ہی سوہنا جوا کھڑا اے۔ الحمدللہ اسی اپنے جیہڑا نا ٹماٹراں چ پہنچ چکے ہاں۔ تہانوں دکھانے آں ٹماٹر اپنے۔ ایہہ ماشاءاللہ ساڈے ٹماٹر نیں، دیکھو چیک کرو۔ ایہہ اسی شاپر لاہ دتا سی کل تے اکٹھا کر دتا سی۔ اج اسی ایہنوں توڑیاں چ پا کے اسی رکھنا سی۔ ایہہ سوٹیاں وی پٹ دتیاں سی تے بارش ہو گئی۔ ایہہ دیکھو ماشاءاللہ، ایہہ ساڈا ٹماٹر، ایہہ دیکھو چیک، ایہہ چھوٹا اے۔ ایہنوں اسی جنوری چ کاشت کیتا سی، شفٹ کیتا سی زمین دے وچ۔ تے ماشاءاللہ بڑا ہی سوہنا ٹماٹر کھڑا، تسی چیک کرو۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو ماشاءاللہ بڑا ہی پیارا۔ ایہدے وچ وی اسی مرچ لائی اے، اک پودا ٹماٹر دا تے اک مرچ دا۔ ایہہ دیکھو شاپر وچ ہی اکٹھا ہویا پیا، کیوں اج ایہنوں پانا سی توڑیاں وچ، میں پا کے رکھنا سی ایہنوں، کہ صبح دی بارش ہوندی پئی سی۔ فیر اس وجہ توں لیبر ساڈی اج آئی کونی، بارش دی وجہ توں آ نہیں سکی، کیوں راستہ وی خراب سی۔ تے ہن انشاءاللہ موسم صاف ہوندا جاندا اے، بارش رک گئی، ہوا وغیرہ ہلکی ہلکی جیہڑی چلدی پئی، ایہدے نال راستہ خشک ہو جائے گا تے انشاءاللہ صبح ساڈی لیبر آوے گی۔ تے باقی جیہڑا کم اے، جیہڑا شاپر وغیرہ اے، کنجنا اے، ایہنوں رکھنا اے توڑیاں چ پا کے، سوٹیاں وغیرہ جیہڑیاں اکٹھیاں کرنیاں نیں، صبح انشاءاللہ کراں گے۔ ایہہ سامنے رستہ سی، ادھروں لوک لنگھدے ٹپدے سی تے فصل دے وچوں لنگھدے سی۔ اس وجہ توں آہ جیہڑے نا کنڈے چھاپے رکھے سی کہ ادھروں نہ گزرن، اتوں دی راستے تھانی گزرن۔ ایہہ تسی چیک کر لیو، ٹماٹر ماشاءاللہ کنا زبردست کھڑا ساڈا۔ ایہہ دیکھو، پانی وی نا کھیلاں چ کھو گیا، کھیلاں چ وی کھو گیا، اتے بیڈاں تے وی پانی جیہڑا نا کھو گیا۔ ایہدا اسی جیہڑا شاپر چک لیا سی اس کلے چوں، توڑیاں چ پا لیا سی تے بلاں وی ایہناں دیاں نپ دتیاں سی اس کلے دیاں۔ ایہہ سوٹیاں نیں اکٹھیاں ہوئیاں پئیاں نیں۔ آہ توڑے چ اسی شاپر پا کے رکھیا ہویا سی۔ ایہہ دیکھو، ایہہ اسی پا لیا سی توڑے چ شاپر۔ ہن انشاءاللہ جیہڑا ایہدا کم صبح، باقی شاپر وغیرہ چکنا اے۔ ایہہ تسی دیکھ رہے او سامنے جیہڑا شاپر اکٹھا ہون والا وی پیا اے، او اوویں ہی، او انشاءاللہ صبح کراں گے او۔ بس اینا کو تہانوں وکھانا سی، اپنی فصل چیک کرانی سی، تسی ساڈی فصل چیک کر لئی۔ تے سانوں اجازت دیو، رب راکھا، اللہ حافظ۔ ساڈے چینل نوں سبسکرائب کرو، ویڈیو نوں لائک کرو تے شیئر کرو۔ کمنٹس کر کے ضرور دسیا تہانوں ساڈی ویڈیو کیسی لگی، ساڈی فصل کیسی لگی۔ اللہ حافظ، رب راکھا۔